اوے آنا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے پتہ ہی کی فرمایا اوہ ایک گل اور بھی تے ہے وے نا یار ساڈا ایمان اٹھ گیا نبی پاک دیاں گلاں تو اوہ ساڈا ایمان اٹھ گیا ہے نبی پاک دیاں باتاں تو کیوں نہیں یقین کردا اوہ کیوں نہیں نبی پاک دیاں گلاں تے اعتماد کردا اور میرے آقا فرماندے نے فرمایا جیڑا بندہ نکاح کردا نا رب نو جان کیڑی شادی سب نالوں زیادہ پسند ہے اور کیڑا نکاح سب نالوں زیادہ پسند ہے جس نکاح تے سب نالوں تھوڑے پیسے لائے جان اور یاد جس نکاح تے سب نالوں تھوڑے پیسے خرچ کیتے جان رب نو نکاح اللہ پاک اس نکاح دے وچ بڑیاں برکتاں پا دیندا ہے رب اس شادی چ بڑیاں برکتاں پا دیندا ہے ایتے میں کی وینا جناب لکھاں لایا جناب کتے 50 ہزار رسماں تے اڑایا کتے جُتی چھپائی دی رسم ہے کتے جناب والا دودھ پلائی دی رسم ہے اور کتے کوئی رسم ہے آج کل ایک نویں رسم چل پئی ہے اساں دروازہ تاں ٹپن دینا جدوں جناب اپنیاں تیاں پہنا نو دوپٹے لوا کے مر کیوں نہیں جاندا اس کم کرم تو پہلا پہلا اے جناب والا تیاں پہلا سجا کے پھوا کے انہاں نو انج حال دے سامنے کھڑا کر دینا نا کتے پھلاں دیاں پتیاں یار تیرے اپنے ہاتھ ٹوٹ گئے نے جڑا عورتاں نو کھڑا کرنا پیا او انہاں غیر محرم واسطے انہاں تیاں پہنا نو ہی کیا تو کھڑا کرنا سی سجا کے پھوا کے انہاں نو کھڑا گلاں میریاں کوڑیاں نے پر ہے سچیاں نے انہاں نو اپنے پلے بن کے لے جانا اللہ اللہ انہاں نو پتیاں پڑھا کے کھلار دینا نا ایویں دے کام کریا کر ایک نواں چلوچو چل گیا ہے انج دروازے تے کھڑا کر دیندا ہے او ایک پھیتا تے رسی بن لیندیاں نے اے آپ وی ہوندا ہے پر ایک پاسے کھڑا رہندا ہے برات ہوندی ہے دولہا صاحب اندر لگ دے نے او دے نال او دے یار وی نے او دے نال او دے بیلی وی نے اوے او یار جڑے برات اندر داخل ہون تو پہلا او سب تو پیچھے ہوندے نے او جناب پیسہ ویسا لٹا رہے ہوندے نے انہاں نوں پتہ ہوندا ہے انہاں نے اندر جانا ہے اندر ساڈا استقبال ہونا عورتاں نے کرنا ہے ایڈے بے ایمان او سب تو اگے آ جاندے نے تے نال آ کے کھڑے ہو جاندے نے کیونکہ انہاں دے اندر بھی غیرت کوئی نہ جڑے استقبال کر رہے نے انہاں دے اندر بھی غیرت کوئی نہ یار کیویں دے کم کرنا ہے آنا اپنے آپ نوں مسلمان ہے تے استقبال ہندوؤں وانگو کرنا پیا یار سکھاں وانگو کرنا پیا بچانا اپنی دھی بہن نو بچا کسے کنجر دی گندی نگاہ تو بچانا اوے تینوں نہیں پتا جڑا آیا کس نگاہ نال ویندا پیا پھر اسی پتا کی آنے ساڈی عزت نہیں رہ گئی ساڈی عزت دا جنازہ نکل گیا ہے ساڈی عزت دا کچھمر نکل گیا ہے ہائے ہائے اساں تے اپنی دھی بہن نو بڑی دی تربیت یار کیویں دی تربیت کرنا پیا شادیاں تے دسنا کیویں دا ماحول دینا پیا اپنی فیملی نو یار بچانا انہاں کماں تو بچا اپنی فیملی نو بچا میں تینوں دسنا چاہنا اللہ اللہ نبی پاک نے فرمایا اللہ پاک دے نزدیک سب نالوں بابرکت تے پسندیدہ شادی ہووے جدے تے سب نالوں تھوڑے پیسے لائے جاندے نے تھوڑے پیسے تو لانے نے اس نکاح چ برکت رحمان نے پا دینی لکھاں لا کے ویندا ہوندا ہے ہن کاروبار کتھوں کراں اس 5 سال قرضے ہی لاندا رہندا 5 سال قرضے ہی لاندا رہندا اوے آنا اسلام دے مطابق چل اور دین دے مطابق چل برکت بھی اور ترقی بھی اور کامیابیاں بھی ہے نے توجہ رکھے آجے ذرا میں تینوں دسنا چاہ رہا میں تینوں دسنا چاہ رہا ہے میاں بیوی دے حقوق تیرے سامنے رکھنے چاہ رہا فرمایا یا ایو الناس اتقوا ربکم الذی
خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا سبحان اللہ سبحان اللہ. ایک قرآن ہے نا, ایک قرآن دا ہور مقام سن لے, ایک ہور مقام سن لینا. الرجال قوامون علی النساء, فرمایا سا مردانو عورتاں تے حاکم بنا دیتا ہے, عورتاں تے حاکم بنا دیتا ہے. اور توجہ رکھے آجے, توجہ رکھے آجے, میں تیروں نبی پاک دی گل سنانی چاہنا.